صدری ویسر لی امری آنی یفقہوا قولی رب زد رب زدنی علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ اے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، بے شک اساں تواڈے لئی فتح کر دیتی ہے، فتح ظاہر، تاکہ معاف کر دے اللہ تعالیٰ تواڈے پہلے تے پچھلے گناہ، اور پوری کر دے اپنی نعمت اوپر تواڈے تے توانوں سیدھے راستے دا پتہ دس دے وے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اج دا 2006 دا ماہ رمضان دا تیسرا خطبہ جمعہ، اے دے اندر سورہ فتح دیاں 26 پارے وچوں ابتدائی 2 آیتاں تلاوت کیتیاں نے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیوں، اس سورت دے اندر اس مقام تے اللہ سبحانہ نے اس فتح دا تذکرہ فرمایا ہے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ زاد المعاد اندر لکھ دے نے کہ جیڑی فتح تے زمین والے بھی خوش، اسمان والے بھی خوش، اسمان دے فرشتے بھی خوش، اس فتح دا اللہ سبحانہ نے تذکرہ فرمایا۔ نبی علیہ السلام جدو مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ طیبہ گئے، آمنہ دلال ساری کائنات دے سردار کعبۃ اللہ والے ویکھ کے نا تے رو رو کے مکیوں نکلے۔ اللہ پاک نے وعدہ فرما دیتا، محبوبہ آج بیت اللہ نو چھوڑ کے جا رہے ہو، ایک وقت آن والا میں مکہ فتح فرما دیاں گا تے بیت اللہ دیاں چابیاں اے بھی تینوں ہی عطا فرما دیواں گا، سونے جنوں مرضی عطا کر دیں بھی۔ قرآن نے اج بیان کیتا ہے نا،
لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، محبوبہ مینو مکے شہر دی قسمیں اللہ مکے دیاں قسماں کھا کے فرماندے نے سونیا ایک دن آن والا ہے مکہ تیرا ہی ہو جائے گا۔ سن 6 ہجری چ میرے مصطفیٰ نو اللہ نے ایک خواب دکھائی، خواب کیے احرام بنے ہوئے نے قربانیاں نال نے بیت اللہ دے زیارتاں کر رہے ہیں۔ آپ فرما دینے میرے صحابیوں ایک خواب سچی ہے تیار ہو جاؤ۔ صحابہ تیار ہو جاندے نے 1400 بندے لے کے میرے مصطفیٰ حدیبیہ دے مقام پہ پہنچے۔ اتھے ایک صلح نامہ لکھیا گیا۔ صلح نامہ دی ایک کڑی بھی سی جیڑے لوگ چاہن میرے مصطفیٰ دے نال مل جان، جنہ دا جی چاہے مکے والے نال مل جان۔ مکے چ 2 قبیلے آباد، ایک بنو بکر قبیلہ، ایک بنو بکر قبیلہ، ایک بنو خزا قبیلہ۔ بنو خدا قبیلہ میرے مصطفیٰ دے نال مل گئے، آپ دے حلیف بن گئے، تے بنو بکر قبیلہ قریشیاں دے حلیف بن گئے۔ انہاں نے اس صلح تو نجائز فائدہ اٹھا کے رات دی تاریکی دے اندر نوفل بن معاویہ نامی دہلی قبیلے نال تعلق رکھن والا انہیں بنو خزا قبیلے تھے حملہ کر دیتا، حتیٰ کہ وہ کعبۃ اللہ دے اندر بھی چلے گئے، انہاں نوں ماریا کٹیا۔ اللہ دے پاک پیغمبر مدینہ طیبہ دے اندر نے میرے نبی نے 3 دن پہلا ہی بی بی عائشہ نو حکم دے دیتا نی میری عائشہ میرا سامان تیار کرو، تے سیدہ عائشہ نو دسیا کوئی نہیں کتھے جانا ہے۔ حضرت ابو بکر صدیق ہے، سیدہ عائشہ صدیقہ سامان تیار کر رہی نے۔ آپ فرماندے نے بیٹی کدھر دیاں تیاریاں نے؟ اما جی عائشہ صدیقہ کہندیاں نے ابو جی مینوں کوئی پتہ نہیں، اینی دیر تک عمر بن سالم خزائی قبیلہ بنو خدا قبیلے نال تعلق رکھن والا مدینہ طیبہ پہنچ جاندا ہے۔ میرے مصطفیٰ مسجد نبوی دے اندر تشریف فرمانے، صحابہ دے اندر میرے نبی انج پہ پھپ دینے جویں 14ویں رات دا چن تاریاں چ پھپدا ہے۔ اے بھی مسجد نبوی چ پہنچ گیا تے جا کے پتہ کی آندے آندا یا رب انی ناشد محمدا۔ میرے مصطفیٰ نو کہندا سونیا بنو بکر قبیلے نے سانو بڑا ماریا تے کٹیا ہے، اسی رکوع سجدے کر رہے ساں او سانو مار رہے سن۔ میرے نبی بڑی غور دے نال ایدیاں باتاں سنی جا رہے نے تے اچانک ہی آسمان تے ایک بدلی دا ٹکڑا آ گیا، اچانک ہی بدلی دا ٹکڑا آ گیا تے میرے مصطفیٰ فرماندے نے آ جڑا بدلی دا ٹکڑا آیا ہے اے بنو کعب دی مدد دی خوشخبری دین واسطے آیا ہے۔ آپ فرماندے نے تہاڈی ضرور مدد کیتی جائے گی۔ اے واقعہ ہویا شعبان 8 ہجری تے شعبان تو اگے پہلا کیڑا مہینہ آندا ہے؟ رمضان، تاکہ پتہ لگے نا میں جیوندیاں نو وعد کر رہا ہوں۔ اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ آ مہینہ کیڑا ہے؟ رمضان۔ پہلا شعبان دا مہینہ تے شعبان تو بعد رمضان تے ان شعبان دے مہینے انہاں نے
بنو بکر تے حملہ کیتا تے میرے مصطفیٰ تا اڈیک رہے سن اللہ سونے جڑے وعدے کیتے سائی کہ کعبۃ اللہ چ کھلے عام داخل ہو گئے اللہ وعدے کدوں پورے ہون گے کیوں جی بیت اللہ چ جان تے جی کردا ہے نا خاص کر کے اس مہینے چ پر جڑے گئے نے پوچھو انہاں کولوں کہ اس مہینے دے کیا انداز نے کیا مزے نے بیت اللہ چ بیت اللہ تے ہر ویلے اللہ دی رحمتاں نازل ہوندیاں نے نا 120 رحمت روز بیت اللہ تے نازل ہوندی 120 رحمت 40 رحمتاں انہاں لئی جڑے اوتھے نمازاں پڑھدے آ تے 60 رحمت انہاں لئی جڑے بیت اللہ والے جناب جڑے بیت اللہ دا طواف کردے آ تے 20 رحمتاں انہاں واسطے جڑے انج کر کے بیٹھے کعبۃ اللہ نو تکی جاندے نے اسے واسطے بابا جی سمسام رحمت اللہ علیہ اللہ دی قبر منور فرمائے کہندے نے کہ 40 وار حج کرن واسطے گئے نے 40 وار تے جدو آخری وار گئے نا تے بڈھے ہو گئے وہ ایتھے دنیا دے تے بندہ بڈھا ہو ہی جاندا ہے نا بڈھیا نہیں ہونا تے ایس کتاب دے اتارن والے دی قسمیں جنت چ نہیں بڈھیا ہونا ایتھے تے بڈھیا ہونا ہی ہے اللہ تے بابا جی بڈھے ہو گئے تے انج کر کے بیت اللہ دی دلید نو ہاتھ پایا تے مولی سمسام مرحوم اپنے دل دی پڑاس پہ کر دینے تے آندے کی پہنے آندے نے اللہ شاید ہن میں تھوم آیا نہیں جانا اللہ شاید ہن میں تھوم آیا نہیں جانا بڈھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل وی تے میں تھوم منایا نہیں جانا اے جدوں ویندا اے کر دے حج دی تیاری دل دی بات ہے نا اے جدوں ویندا اے کر دے حج دی تیاری اگوں کھمبلاواں کس دے ماراں اڈاری اے نوریج مکے مدینے دی بھاری اے نوریج مکے مدینے دی بھاری اے نوریج مکے مدینے دی بھاری بلاواں کیویں بلایا نہیں جانا تو آپ ہی احدتے احسان کر دے احدے مکے رہن دے سامان کر دے حکومت رعایا نو فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا اللہ شاید ہن میں تھوم آیا نہیں جانا پر چھندا دل وی تے میں تھوم منایا نہیں جانا ایک بی بی نے 2000 روپیہ بھیجے اللہ قبول فرمایا بھائیو تھوڑی بات اور بتا دو یہ بات دی جیڑا جیدہ مکہ جیڑا بیت اللہ ایک وراں ویکھ آیا ہے نا او دا بار بار جی کردا ہے پھر اس مہینے اللہ ساریاں نو لے جائے یا اللہ اگلے سال ساریاں نو مکے لے جا پر ساڑے ملک دا وزیر ہی ایڈے کمزور نے سعودیہ دی گورنمنٹ نے پابندی لاتی جدی 45 سال تو عمر گھٹ ہو جا ہی نہیں سکتا میں ایک دن سوچیا سی بھی 45 سال تو گھٹ والا کیوں نہیں جا سکتا وہ ساڑے وزیر جڑے نا مذہبی امور دے وزیر آزاد الحق جانتے ہو نا انہیں جا کے اتنے آخیا انہوں نے بھی ساڑے تسی ملک تے پابندی لائی انہاں کمپیوٹر سامنے کر دیتا بھی آ ویکھو تواڈے ملک دے کنے کڑیاں تے منڈے تے آ کے لوگ کے بیٹھے انہاں نو کڈ کے لے جاؤ اسی اجازت دے دینے دعا کرو اللہ اس ملک دے حال تے رحم فرمائے بھائیو جویں تواڈا میرا جی کردا ہے نا تو لکھاں درجے زیادہ میرے محمد دا جی کردا سی اے جناب بنو خدا دا نمائندہ میرے مصطفیٰ کو لے پہنچے آپ
ادھروں جناب مکے والوں نو پتہ لگ گیا، انہاں نے اپنا نمائندہ بنا کے ابو سفیان مکے دے چودھری نو بھیجیا۔ ابو سفیان مکے گیا، گل ذرا دھیان نال سنن والی آ، تے اے کون ہے ابو سفیان؟ مکے دا چودھری ابو سفیان کون ہے؟ ابو سفیان میرے محمد دا سہرا ابو سفیان کون ہے؟ ابو سفیان جی دی بیٹی میرے پاک نبی دے نکاح چ اے کون ہے؟ ابو سفیان جن نے 20 سال ڈٹ کے میرے محمد دی مخالفت کیتی ہے۔ سدوں مخالفت اپنے ہی کردے نے، ابو سفیان نے ڈٹ کے میرے مصطفیٰ دی 20 سال تک مخالفت کیتی ہے۔ اج میرے نبی کو مدینے پہنچ جاندا ہے تے بیٹی ام حبیبہ دے گھر جاندا ہے تے اما جی دا جا کے باپ نے دروازہ کھٹکایا تے مائی ام حبیبہ رضی اللہ عنہا نے دروازہ کھولیا تے بستر بچھیا سی تے مائی صاحبہ جلدی جلدی دروازہ کھول کے تے بچھیا بستر کٹھا کر دیندیاں نے تے ابو سفیان کہندے نے نتھیے لوکاں دے ماپے آن تیاں نو چاہ چڑھ جاندے نے، سونیاں سونیاں چادراں بچھاندیاں نے، سونے سونے بستر بچھاندیاں نے، تو میرے آمد تے بچھیا بسترا بھی کٹھا کر دیتا ہے، اے تے مینوں دس میں اس بسترے دے قابل نہیں یا اے بسترا میرے قابل نہیں؟ ادھر باپ ہے ادھر میرا محمد صلی اللہ علیہ وسلم۔ بھائی مائی ام حبیبہ پر اما جی ام حبیبہ باپ دی محبت نو میرے نبی دی محبت تے قربان کر دیتا ہے۔ اما جی نے پتا کیا کہ آندیاں نے تو ہے باپ میرا تے میں تھی تیری، تو ہے باپ میرا تے میں تھی تیری، اس گل اندر کوئی شک نہیں، پر بسترائی پاک رسول والا تینوں بیٹھنے دا ایتھے حق نہیں۔ پاویں تو میرا باپ ہی ہے، یہ بسترا نبی پاک دا ہے، نبی بھی پاک، نبی دا بستر بھی پاک، تو نہ پاک بندہ کرے لات منات دی تو پوجا، کیوں مندا ایک ذات برحق نہیں، تیرے جانو نجس قرآن آکھے انما المشرکون نجس، تیرے جانو نجس قرآن آکھے اس گل اندر کوئی شک نہیں۔ نبی پاک نو ملدا ہے، نبی پاک ملدے ہی نہیں، ابو بکر صدیق نو ملدا ہے، میری سفارش کر میں تجدید صلح لیاں آیا۔ ابو بکر آندے نے میں کیویں سفارش کراں؟ عمر فاروق نو ملدا ہے، عمر جی تسی سفارشاں کر دیو۔ عمر آندے نے میں کیویں تیری سفارش کراں؟ میرے کولے تے کوئی بھی چیز نہ ہوئے، میں ڈانگاں تے سوٹیاں نال ہی تہاڈے نال جہاد کراں۔ علی مرتضیٰ دے گھر چلا جاندا ہے، آندا علی تیری میری بڑی گہری رشتہ داری ہے تے میں تجدید صلح لیا آیا ہاں تے چل میری سفارش کر دے تے میرے علی فرماندے نے ابو سفیان میں کیویں سفارش کر سکنا وا تے ننے منے حسن تے حسین میرے نبی دے نواسے کر پھر رہے نے تے حضرت فاطمہ نو سیدہ فاطمہ رضی اللہ عنہا نو ابو سفیان آندا ہے نی فاطمہ اپنے بیٹے حسن نو کہہ دے اے میری سفارش کر دے اے اللہ اینو سرداریاں دے دیں گے تے بی بی فاطمہ دیاں نے اے نے جو گانی اجے اے کام کرن جو گانی اے بچہ ہے تے علی نو کہندے نے دس ہن میں کی کراں علی مرتضیٰ فرماندے نے تو مسجد نبوی چ چلا جا کے اعلان کر دے کہ لوگو میں صلح لیا آیا ہاں اے نی گل کہہ کے تر جا ابو سفیان مکے دا چوہدری اے وی کہہ کے تر جاندا ہے مکے والے آندے نے ابو سفیان سنا
کہندا گل کوئی نہیں بنی، میں اوویں واپس آ گیا، میں صدیق نو ملیا، فاروق نو ملیا، علی نو ملیا، علی نے مینوں آ گل کہی ہے، میں بھی ادا کہہ کے آ گیا۔ مکے والوں نو فکر پی گئی، ادھروں میرے مصطفیٰ نو اللہ نے اجازتاں دیتیاں، سورہ فتح پہلا ہی نازل فرما دیتی، انا فتحنا لک فتحا مبینا، انا فتحنا لک فتحا مبینا۔ آپ فرماندے نے عمر اج اللہ نے مینوں ایک سورت دتی ہے جڑی لکھاں کروڑاں منا سونے نالوں بھی مینوں چنگی لگدی ہے۔ اللہ نے فتح مبین دیاں بشارتاں دے دتیاں نے، تے تاریخ کیڑی ہے غور کری نا دوستان، 10 رمضان ماہ رمضان دی 10 تاریخ ہے۔ میرے نبی صحابہ نو فرماندے ہیں تیار ہو جاؤ، کنے تیار ہوئے؟ اللہ اکبر اللہ، تاریخ شاید اج میرے مصطفیٰ دے نال 10,000 دا لشکر جرار میرے مصطفیٰ دے نال تیار ہے، 10,000 صحابہ میرے نبی آسمانہ ویلے منہ کر کے فرماندے نے اللہ سونیا مکے والیاں ساڈیاں خبراں تو جل کر دینا، مکے والیاں پتہ ہی نہ لگے، یہ دفاع ہی نہ کر سکن، اللہ اسی یکدم پہنچ جائیے تاکہ کوئی تیرے شہر چ خون خرابہ نہ ہو سکے۔ اللہ اکبر اللہ، میرے نبی سفر دیاں منزلاں طے کردے جا رہے ہیں۔ اور دوستو روزے دے نال گرمی ہے، صحابیاں نے روزے رکھے ہوئے نے، قدید نامی جگہ تے پہنچے، قدید نامی جگہ تے چشمے دے کول پہنچے، عصر دا ویلا ہو گیا، صحابہ کہندے نے سونیا روزہ بڑا لگ گیا ہے، پیاس بڑی شدت دی لگ گئی ہے، صدقے جاواں ایڈا رحیم تے کریم تا ماں نے پتر جمیا ہی کوئی نہیں جڑنا میرا محمد رحیم تھی صلی اللہ علیہ وسلم۔ صحابیاں دا سونیا روزہ لگ گیا۔ آن ذرا غور کرے جے مسئلہ سمجھ لیا جائے، مسئلہ سمجھن والا ہے، تسی ماشاءاللہ بڑی کثیر تعداد میں تشریف لے آئے ہو، ادھر ادھر نہ دیکھو میرے والے دیکھو، پتہ نہیں دن لبرے نے پھر کہ نہیں، زندگی کا کی پتہ ہے؟ اللہ اکبر اللہ، پتہ نہیں کیڑے موڑ تے زندگی نے مک جانا ہے۔ آپ نے نا ہن اثر دا ویلا دیگر دا، آپ نے پیالہ پانی دا منگوایا، پیالہ تے اچھے تھے کھلو کے نا نبی پاک نے ساریاں دے سامنے روزہ افطار کر دیتا اثر ویلے۔ دسیا کی جے تسی بیمار ہو جاؤ یا مسافر سفر چ تنگ ہو جائے روزہ افطار کر دے تے کوئی حرج نہیں، جان کے نہیں تاں رب جانتا ہے نا، سفر دی تجھے تھکاوٹ نہیں ہوگی، بندہ مرن دا قریب ہے، فرمایا چھوڑ دے روزہ، آپ نے روزہ چھڑیا نا صحابہ بھی چھوڑ دیتا، کئیاں وچوں نہ چھڑیا بھی، ہن آ تا دن ڈگرتے پہنچ گیا، ہن تا ڈگرتے دن پہنچ گیا، اور روزہ چھڑن دی کیڑی لوڑ؟ اللہ اکبر اللہ، جنہاں نے خیمے روزہ چھڑیا طاقت پیدا ہوگی، انہوں نے تمبو لائے خیمے لائے، آپ فرماندے نے اللہ نے اے نالو دورا ثواب دے چھڑے ہے، ایک میری سنت عمل کرن دا ایک تمبو لہن دا، دعا کرو جنہاں نے آ بھی تمبو لایا نے اللہ انہوں نے بھی دورا ہی اجر دے وے۔ جمعہ تو انہاں بھی پڑھیا ہے نا، اللہ انہاں جوانہ دی جوانی چوں برکت فرمائے۔ اللہ میرے بھائی راج عباس مل گئے، عباس کون ہے؟ میرے محمد دا چاچا، بیوی بچیاں نو لے کے مسلمان ہو کے آ رہا سن، تھوڑی دور اگے گئے پھوپھی دا پتر مل گیا، چاچے دا بیٹا عبداللہ بن امیہ مل گیا، پھوپھی دا بیٹا مل گیا، ابو سفیان بن حارث مل گیا، اے حضرت دی پھوپھی دا بیٹا سی عبداللہ بن امیہ، میرے پاک نبی دے
چچے دا بیٹا سی تے پھوپھی دا بیٹا، یعنی کہ ایک پھوپھی دا بیٹا ایک چچے دا بیٹا آ کے سلام کردے نے، میرے نبی انہاں والے منہ ہی نہیں موڑ دے، انہاں والے ویکھدے نہیں۔ آپ فرماندے نے تسی اوہی جے جڑے مینوں مکے ستایا کردے سی۔ حضرت ام سلمہ دیاں نے سونیا اے گل پھبی نہیں، تواڈے پترے ایویں مڑ جان۔ حضرت علی نے ایک سبق سکھا دیتا، میرے علی نو اللہ نے دنائی بڑی دیتی تھی۔ حضرت علی مرتضی سیانے بڑے سن، اپنے چچے دے بیٹے نو اپنے پھوپھی دے بیٹے نو جویں اے میرے نبی دی پھوپھی دے بیٹے سن چچے دے بیٹے سن، ایویں علی دے بھی چچے تے پھوپھی دے بیٹے سن۔ آندے نے نبی پاک دے سامنے جا کے تسی دوویں اے آیت پڑھ دیو، تاللہ لقد آسرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ۔ سونے اللہ دی قسم رب نے تینوں شانہ دے چھڑیاں نے۔ میرے نبی نے جدوں یہ آیت سنی آپ فرماندے نے لا تسریب علیکم اليوم، جاؤ پھر میں تانوں بھی معاف فرما دیتا ہے۔ مکے دے نیڑے پہنچ گئے نا، اللہ نے مکے والے نو اوجلی رکھیا ہے، کسے نو پتہ ہی کوئی نہیں۔ اونج ابو سفیان نو نیند نہیں آندی، حکیم بن حزام نو لے کے بدیل نو نال لے کے ابو سفیان مکے دیاں کاٹیاں چ تلاش کردا پھردا ہے، لبدا پھردا ہے۔ نبی پاک نے 10,000 بندے نو فرمایا اوتھے وکری وکری اگ بال کے بیٹھ جاؤ، وکھرا وکھرا دیوے بال کے اگاں بال کے بیٹھ جاؤ نا۔ صحابہ 10,000 بندہ وکری وکری اگ بال کے بیٹھا ہے، رات دا موسم ہے، ابو سفیان جاسوسیاں کردا پھردا ہے۔ سردار عباس میرے نبی دے چاچا جی حضرت دی کھچر تے بہ جاندے نے، آندے نے کوئی ونا چوں کوئی مکے والیاں وچوں لکڑہارا مل جائے، میں سنیا گل دیاں مکے والیو آ کے میرے محمد دے پیر پھڑ لو۔ العالمین اے یزدانی قسط حوصلہ تانوں ساریاں تقریراں مل سکدیاں نے۔ انہاں قسطاں دی ویکھو کڈی بہادری بھی ایڈے ایڈے مولوی آ نکیاں نکیاں ڈبیاں چ بند کر لیندے آ۔ ابو سفیان آکھے بھی پتہ نہیں اینیاں فوجاں کون لایا ہے، تے حکیم بن حزام کا ہے او جنہاں کٹیا جے بنو خزاع قبیلے او جمع ہوئے بیٹھے اور کون ہے؟ تو ابو سفیان پتہ کیتا او اینے بندے کتھوں لیا سکتا۔ سردار عباس نے گل سن لی، واسیان لی، فرمایا کون؟ ابو سفیان ہے، ابو حنظلہ، ہاں جی ابو سفیان ہی۔ تو کون ہے؟ ابو الفضل ہے، یعنی کہ عباس، ہاں جی عباس۔ آپ فوجاں کی دیا نے؟ حضرت عباس فرماندے نے اے میرے بھتیجے محمد دیاں فوجاں نے صلی اللہ علیہ وسلم۔ تے آجا جے قابو آ گیا تے تیری انہاں تون لا دینی ہوں، آجا میں نبی دیاں جتیاں چل کے تینوں بٹھا دینا۔ سردار عباس نے چودھری ابو سفیان نو نبی پاک دی کھچر تے اپنے پیچھے بٹھا لیا، تے رات چو لنگدیاں لوگ ویکھدے نے حضرت عباس نے ادھر نبی پاک دی کھچر، عباس نے نبی پاک دی کھچر، اللہ کی گل بات کاٹی تو کٹ کی ہونی، نبی پاک دی کھچر اللہ دے پاک پیغمبر دی کھچر ویکھ کے صحابہ چپ کر جاندے نے، کی ویکھدے نے؟ ابو سفیان میرے مصطفیٰ دے کول لے جا کے سردار عباس بٹھا دیندے نے ابو سفیان نو۔ حضرت عمر بھی دوڑ پے، اج اللہ دا دشمن بغیر پناہ دے قابو آ گیا ہے، میں نبی پاک کولوں اجازت لے کے ایدی گردن اڑا دینا واں۔ حضرت عمر نبی پاک کولے پہنچ گئے، حضرت عباس بھی پہنچ گئے۔ حضرت عباس سفارش کردے نے سونیا اے ابو سفیان ہے، میرے مصطفیٰ فرماندے نے اینو اپنے ڈیرے چلا جا، صبح لیا کے پیش کری، صبح لے آندا جاندا ہے۔ آپ فرماندے نے ابو سفیان کیا اجے تک تینوں سمجھ نہیں آئی؟
کہ اللہ ہی کوئی ہے، اللہ دا شریک کوئی نہیں۔ ابو سفیان کہندے نے اے تے مینوں پتہ لگ گیا جے لات منات عزا کچھ کرن جوگے ہوندے اسی انہیں ذلیل نہ ہوندے۔ آپ فرماندے نے پھر میرے بارے چ کی خیال ہے؟ کہندا ہے اجے مینوں صبح میں سوچ لواں عباس آندے نے اوے ابو سفیان سوچن دے ویلے لنگ گئے نے، جے ہن تو کلمہ نہ پڑھے تے تیری گردن اڑا دتی جائے گی۔ ابو سفیان کلمہ پڑھ کے مسلمان بن جاندے نے، میرے محمد دے صحابی بن جاندے نے، اللہ دے رسول دے صحابی بن گئے۔ حضرت عباس آندے نے سونے ابو سفیان مکے دا چوہدری ہے، اینو ذرا کوئی اعزاز بھی دیو نا، اے تیڑو بندہ ہے، کوئی اعزاز بھی دیو نا۔ آپ فرماندے نے چچا عباس اونچے تھائیں چڑھ کے اعلان کر دے، اونچی جگہ تے کھلو کے اعلان کر دے، جیڑا ابو سفیان دے گھر چلا جائے گا محمد انہوں معاف فرما دے گا۔ حضرت صاحب بن معاذ رضی اللہ تعالی انہاں دے ہاتھ میں جھنڈا سی، ابو سفیان کولوں لنگے نا تے سعد عربی دے شعر پڑھ رہے سی، پتہ کی آندن الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، الیوم یوم المرحمہ، اج جیڑا بھی معافی منگے گا محمد اونوں ہی معاف کر دے گا۔ آپ فرماندے نے جیڑا بیت اللہ دا غلاف پھڑ لے اونوں بھی کچھ نہیں کہنا۔ اللہ بیت اللہ غلاف پھڑ کے دعاواں کرن دی توفیق دے۔ میرے نبی آندے نے جڑا بیت اللہ دا غلاف پھڑ لوے انہوں کچھ نہیں کہنا، جڑا اپنے مقام دا دروازہ بند کر لے انہوں کچھ نہیں کہنا، جڑا اگے لگ کے دوڑ پوے انہوں کچھ نہیں کہنا، جڑا ہتھیار سٹ دے انہوں کچھ نہیں کہنا، جڑا ابو سفیان دے گھرے چلا جائے انہوں کچھ نہیں کہنا۔ ایک صحابی آندا ہے سونیا پھر ایویں اعلان کر دیو نا کسے نوں بھی کچھ نہیں کہنا۔ عذاب ابو سفیان گیا نا مکے، لوگ آخیا سنا، کہنا بھج کے میرے گھر چلے جاؤ، بھج کے میرے گھر۔ انہیں آخیا گل کو چج دی کر، یہ بیوی کا نام سی ہندا، ہندا۔ انہیں انج کر کے نا میں اج سیرت دی کتاب جو پڑھ رہا سی اور حیران ہو رہا سی، پتہ کہ انہیں انج کر کے مچھ تو پھڑ کے نا اپنے خامد نو مچھ تو پھڑ کے نا انہیں آخیا اے بڑے ٹھڈ والے تے بریک پنڈیاں والے دا ٹھڈ پاڑو، گلاں کیویں کرن دے؟ استغفر اللہ۔ انہاں آخیا ابو سفیان نے آخیا تسی میری گل نو مذاق پہ سمجھدے جے، میں ویکھ کے آیا اج محمد صلی اللہ علیہ وسلم انیاں فوجاں لے کے آیا کوئی ماں دا لال مقابلہ کر ہی نہیں سکتا۔ لوگ بھج گئے، کوئی بیت اللہ تے چلا گیا، کسی نے مقام دا دروازہ بند کر لیا، کوئی ابو سفیان دے گھر چلا گیا۔ ہندا گل کو چج دی کر، یہ بیوی دا نام سی ہندا، ہندا۔ انہیں انج کر کے نا میں اج سیرت دی کتاب جو پڑھ رہا سی اور حیران ہو رہا سی، پتہ کہ انہیں انج کر کے مچھ تو پھڑ کے نا اپنے خامد نو مچھ تو پھڑ کے نا انہیں آخیا ابو سفیان نے آخیا تسی میری گل نو مذاق پہ سمجھدے جے، میں ویکھ کے آیا اج محمد صلی اللہ علیہ وسلم انیاں فوجاں لے کے آیا کوئی ماں دا لال مقابلہ کر ہی نہیں سکتا۔ لوگ بھج گئے، کوئی بیت اللہ تے چلا گیا، کسی نے مقام دا دروازہ بند کر لیا، کوئی ابو سفیان دے گھر چلا گیا تے منڈیاں نو ویسے نا منڈیاں نو کیا بھی تسی مقابلہ کریا جی، جڑے تھوڑے جے منڈے سن انہوں کہنے لگے تسی مقابلہ کریا پھر ویکھی جائے۔ آپ نے خالد نو فرمایا خالد اللہ جھنڈا تے تو مکے دے اوپر لے حصے چو داخل ہونا ہے تے جڑا تیرے سامنے آ کے مقابلہ کرے او دی گردن اڑا کے رکھ دینی۔ تے زبیر نو فرمایا زبیر تو ادھروں دی آنا ہے۔ خالد نو فرمایا مینوں
کوئی صفا اتنے آ کے ملنا ہی وہ بیدا ابن جراح نو فرمایا بیدا جڑے پیدل چل رہے تو انہاں نال چلنا کی اکرمہ بن ابی جہل ابو جہل دا پتر اکرمہ اے دے بارے چ نبی پاک نو ایک پہلا خواب آ چکی سی تھوڑی آواز بتا دو یار اے ساریاں آوازاں آنڈیاں نے پتہ نہیں ساڈی آواز نو کی ہوندی آپ نے ایک خواب آئی تے خواب کی اللہ اکبر غور کریں نبی علیہ السلام بی بی ام سلمہ دے گھر ستے ہوئے نے تے آپ فرماندے نے نی ام سلمہ مینوں ایک خواب آئی ہے جدی تعبیر دی سمجھ نہیں آ رہی تے سیدہ ام سلمہ دیاں نے سونیا نبیا کی خواب آئی ہے آپ فرماندے نے خواب مینوں اے آئی ہے کہ ابو جال دے گھر جنت دی کھجور اگ پئی ہے ابو جال دے گھر جنت دی کھجور اے دی تعبیر دی مینوں سمجھ نہیں آ رہی اللہ اکبر اللہ تے آپ نے 9 بندے تے بیبیاں اشتہاری قرار دے دیتے آپ فرماندے نے انہاں 9 وچوں جیڑا بندہ بھی تانوں کعبۃ اللہ دے غلاف نال چمبڑیاں مل جائے او دی گردن اڑا دینی ہے کیڑے کیڑے بندے اکرمہ بن ابی جہل آپ فرماندے نے جے بیت اللہ دے غلاف نال چمبڑیاں مل جائے تون لا دینی ہے حبار بن اسود بیت اللہ دے غلاف نال چمبڑیاں مل جائے اے دی گردن اڑا دینی ہے کچھ لونڈیاں جڑیاں نبی پاک دی توہین کر دیاں سن کچھ بندے جڑے مسلمان ہون تو بعد مرتد ہو گئے سن یعنی کہ 9 بندے جنہاں نو نبی پاک نے اشتہاری قرار دے دیتا اے جتھے بھی مل اوتھے جناب انہاں دیاں گردناں لا دینیاں نے پر ویرو ایک بات یاد رکھے آجے فیصلے زمین تے نہیں بلکہ عرش عظیم تے ہوندے نے انہاں وچوں وی کئیاں دیاں سفارشاں ہوئیاں میرے مصطفیٰ نے انہاں اشتہاریاں نو بھی معاف فرما دیتا اکرمہ بن ابی جہل کچھ نوجوان لے کے مقابلہ کرتا ہے 13-14 بندے مروا کے اکرمہ نس گیا صفوان بن معطل نس گیا اے نس گئے اللہ پاک نے اپنے محبوب نو فتح نال ہم کنار فرما دیتا میرے نبی انج کر کے کسوا ڈاچی تے بیٹھے ہوئے نے غور کریں آج دوستو میرے نبی انج کر کے کسوا ڈاچی تے بیٹھے ہوئے نے تے نبی پاک دی داڑی لمبی تے پھاری داڑی سی تے انج کر کے میرے نبی نے ڈاچی دے کچاوے تے اپنا سر نوا دیتا تے حضرت دی داڑی کچاوے دے نال لگ رہی ہے آپ پڑھی جا رہے نے اذا جاء نصر اللہ والفتح ورائت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفره انه كان توابا میرے نبی ڈاچی تے بہ کے کعبۃ اللہ دا طواف کردے نے ڈاچی تے بہ کے میرے مصطفیٰ نے بیت اللہ دا طواف کیتا ہے انج کر کے چھڑی دے اشارے نال میرے نبی نے حجر اسود بوسا لیا ہے 7 چکر کٹے نے اللہ اکبر اللہ میرے نبی عثمان بن ابی طلحہ بیت اللہ دا کنجی بردار انہوں بلاندے نے جا عثمان نو بلا کے لے آؤ عثمان نو لے آندا گیا ایک کون سی ایک کعبۃ اللہ دی چابی دے کولے سی آپ فرماندے نے لے آؤ عثمان نو لے آندا گیا آپ فرماندے نے لے آ بیت اللہ دی چابی اے بیت اللہ دی چابی کمب دے ہوئے ہتھاں دے نال پکڑا رہے ہیں اللہ اکبر اللہ آپ فرماندے نے عثمان سن لے ایک دن وہ ویلا سی میں تیرے کولوں بیت اللہ دی چابی منگی تو میں نو چابی نہ دتی بلکہ میں نو کہا محمد صلی اللہ علیہ وسلم پورے مکے چ جڑا بندہ چاہے اونوں چابی مل سکدی ہے پر تینوں نہیں مل سکدی
آپ نے چابی پکڑی، فرمایا عثمان اج ویکھ لے اللہ نے وہ چابی دا مالک مینوں بنا دیتا ہے۔ دروازہ کھولیا نا میرے مصطفیٰ نے، دروازہ تے بیت اللہ چ 360 بت پہ، 360 بت۔ میں نا اللہ دا حوصلہ کڈا ہے، گھر بھی او دا تے شریک بھی او دا ہی، کوئی اپنے شریک نو اپنے گھر باندھا ہے، پر کڈا حوصلہ اللہ دا ہے، گھر بھی رب دا شریک بھی او دے۔ بیت اللہ چ نبی پاک نے دروازہ کھلوایا نا تے 360 بت پہ، آپ نے انج کر کے ایک چھڑی پکڑی سی تے چھڑی نال اشارہ کر رہے سن تے فرما کی رہے سی جال حق و زحق الباطل، جال حق و زحق الباطل ان الباطل کان زہوقا۔ حق آگے آئے باطل نس گیا ہے، حق آگے آئے باطل نس گیا ہے۔ میرے نبی جیڑے بت والے اشارہ کردے نے بت موداؤں کے زمین تے ڈگ پیندا ہے۔ بابا جی سمسام نے ایک بڑی پیاری بات لکھی، حضرت ابراہیم علیہ السلام نے بت بنے سی نا، یہ وڈیاں دی سنت ہے، نبی پاک نے بت بنے، ابراہیم پیغمبر نے بت بنے، تے ابراہیم پیغمبر علیہ السلام نے بت بن کے انہاں پوچھا کنے بت توڑیا، بابا جی نے آخیا او وڈے نے۔ تے مولا نے ایتھے گل ایک بڑی پیاری بات کی تھی، آندے نے کسے نال کہاڑے دے بت بن کے، کسے نال کہاڑے دے بت بن کے بل فالہو کبیرہم آکھیا، کتے نالے شارے انگلی دے بت توڑ گرانا ایک پاسے، سارے جگ دی دھرتی ایک پاسے، ساڈا عرب سہانا ایک پاسے، مخلوق خدا دی ایک پاسے، ساڈا نبی ربانا ایک پاسے، سارے جگ دی دھرتی ایک پاسے، ساڈا عرب سہانا ایک پاسے، مخلوق خدا دی ایک پاسے، مخلوق خدا دی ایک پاسے، ساڈا نبی ربانا ایک پاسے۔ اللہ دے پاک پیغمبر اتاں ویکھ دے وے بابا جی ابراہیم پیغمبر دا بت بنا کے ٹنگیا ہے، تصویر بنا کے ٹنگی ہے، ہاتھ وچ جوے دے تیر پکڑائے نے، اسماعیل نبی دی تصویر بنا کے ٹنگیے، ہاتھ وچ جوے دے تیر پکڑائے نے، کعبۃ اللہ دی چھاتے میں دیے، غور کریں جے ویرو 6 تھمے وچ کھڑے کیتے نے، بیت اللہ دی چھاتے میں دیے 6 ستون وچ کھڑے کیتے نے، تے انج کر کے پھٹیاں دی چھت پائی ہوئی ہے، تے بابا جی ابراہیم پیغمبر دی تصویر چھت نہ ٹنگی ہے، اسماعیل پیغمبر دی تصویر بھی بنا کے ٹنگی ہے، تے غور کریم کعبۃ اللہ چ میرے نبی دے نال کون نے؟ میرا علی میرے نبی دے نال۔ آپ فرماندے نے اے میرا علی میرے موڈیاں تے چڑھ جا، ابراہیم پیغمبر دا بت بھی میں بیت اللہ چ نہیں رہن دینا، بابا جی ابراہیم دی تصویر بھی میں بیت اللہ چ نہیں رہن دینی۔ علی آندے نے سونیا میں بے ادبیاں نہیں کر سکدا، تواڈے موڈیاں تے چڑھاں، تسی میرے موڈیاں تے چڑھو۔ آپ فرماندے نے علی تو نبوت دا پار نہیں چک سکدا۔ اے مقام رب جنوں دے دے، میرے نبی فرماندے نے علی تو نبوت دا پار نہیں چک سکدا، تے صدیق نبوت دا پار چک کے 3 میلاں دی چڑھائی چڑھ جاندا ہے۔ بھائی کی گل تن سونیا ٹوکا بات تے میرے ساتھ بیٹھ جاؤ، اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ اللہ اکبر، اللہ راش وچ آنا ایڈا سوکھا نہیں، جڑے ساتھی نے پیچھے پیچھے بیٹھ جاؤ، جڑی جتھے جگہ مل رہی
اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے. ہن کوئی رکا رکا لے کے یا پیسے پوسے لے کے کوئی بندہ اگے نہ آئے. میرے نبی فرماندے ہیں علی تو نبوت دا پار نہیں چک سکدا، تو میرے موڈیاں تے چڑھ. تے ابو بکر صدیق میرے نبی نو موڈیاں تے چک کے 3 میلاں دی چڑھائی چڑھ جاندے نے. اللہ نے نبیاں تو بعد صدیق دی شان والا بندہ پیدا ہی کوئی نہیں کیتا. اللہ علی مرتضی میرے مصطفیٰ دے موڈیاں تے چڑھے تے بابا جی ابراہیم دی تصویر بھی لا دی. اور جدو نبی دی تصویر رکھنی نہیں جائز تے کسے ولی دی رکھنی جائز تے کسے ملنگ دی. کئی ویکھیا میں بس تے یا ٹرک تے یا گھر چ نا انج ملنگ نو پھڑا کے نا تسبیح او دعا مانگ رہا ایک گھر ٹنگی. نبی پاک نے فرمایا رحمت دا فرشتہ تو چھاتی نہیں ماردا. جے تصویر ٹنگنی جائز ہوندی تے پیغمبر دی تصویر ٹنگی رہن دیندے. اللہ پاک اسلام نو سمجھن دی توفیق دے وے. میرے بھائی سارے بت کٹ دیتے چک کے باہر مارے. دروازہ میرے مصطفیٰ نے بند کر دیتا. بیت اللہ دروازہ بند کر لیا. اندر کون نے نال؟ حضرت بلال رضی اللہ تعالی. اسامہ بن زید میرے مصطفیٰ دا منہ بولا بیٹا دا پتر اسامہ میرے مصطفیٰ دے نال بیت اللہ چ. حضور پھر اتنے رو رو کے رب کے دعا کر رہے ہیں نا بیت اللہ چ داخل ہو کے نا نبی پاک رو رو کے دعا کر رہے ہیں. اللہ سانو بھی توفیق دے. اج بھی کسی دا جی کرے نا بیت اللہ چ داخل ہو کے دعا کرا ایس کتاب دے اتارن والے دی قسم جتھے رحمت دا پرنالا ہے نا حتیم جنوں کہندے ہن وہ بیت اللہ دی اصلی جگہ ہے. اوتھے جناب کھڑو کے دعا کرے اللہ توفیق عطا فرمائے. اور نبی پاک بیت اللہ دے دروازے کھڑے تے دروازہ کنا اونچا ہے انج کر کے ہاتھ لائیے نا تے بیت اللہ دے دروازے نو ہاتھ پہ آ جاندا ہے تے سارا سین بیت اللہ دا سارا سین مکے والے نال بھریا ہے چودھریاں سرداراں نال. تے نبی پاک کدو داخل ہوئے فاتحہ وچ مکے 19 روزہ یا 20 روزہ ہے. کتنا روزہ ہے 19 یا 20 روزہ ہے. آج بھی کتنا روزہ ہے 19 روزہ ہے نا. اسے مطابقت نال آج آخیا بھی انہوں نے مکہ فتح ہی سنا دینے کیونکہ بلکہ تو کئی تکاب بہ جانا ہے نا بہنا ہے نا پر قسمت آ لیا جنہ اعتکاب ہے کہ حکا پھونکنا وہ نہ بہن جنہ اعتکاب ہے کہ سگٹاں پھونکنیاں نے نہ بہن جنہ اعتکاب ہے کہ داڑھی منوانی نہ بہن. اتکاف کا معنی بھی گناہاں کو رک کے حلال تے حرام چیزاں کو رک کے اللہ دی بات کرنی تے ثواب کنے. نبی پاک فرماندے نے 10 دن اتکاف تو بہ جا 2 حجاں تے 2 عمراں دا ثواب اللہ دے دیں گے. بس آئی قسمت والے بہن گے اللہ توفیق دے. ایک دن بندہ اتکاف بہ جائے ایک دن سن لو ذرا دھیان نال. میرے نبی فرماندے نے جڑا بندہ کسے مسلمان دا کام کردا ہے اے دے ذریعے کم ہو جاندا ہے. اینو تھانے کم پہ گیا اینو کسے چودھری نال کم پہ گیا اینو کسے دکاندار نال کم پہ گیا تے غریب دی گل سندا کوئی نہیں. تے میرے نبی فرماندے نے جیڑا غریب دی گل سن کے اے دے نال کام کرنی تر پیندا ہے اے دے ذریعے کم ہو جاندا ہے. آپ فرماندے نے اللہ پاک اس بندے نو 10 سالاں دے اعتکاف دا ثواب دے دیندے نے. تے جیڑا بندہ ایک دن اعتکاف بیندا ہے ایک دن اعتکاف آپ فرماندے نے اللہ اس بندے نو جہنم دی جیل تو اینی دور کر دیندے نے جویں زمین تو لے کے تیسرا آسمان ہے. پھر موقع مل جائے تو بہ جائے اعتکاف چھڑ دے دنیا دے دھندیاں نو 10 دن لا دے اللہ دے راہ چ. پر قسمت والے لان گے کئی اعتکاف بہ کے بھی نہ
وہ صحیح اعتکاف نہیں کرتے. پتا کیوں؟ میں نے ایک دن ایک بندے گل سنا بھی ایک بہ گیا, انہیں آپ کے منڈیا آخیا بھی میں تو ہوں اعتکاف بہ گیا, میرا کہڑا کسے نہ لینا, میں انہوں نے کپڑا دے جا کر جی میں رات کو کسی کے پلے چ پنڈ توڑی کی کر سٹیا کرا, کئی اعتکاف ایجا بھی ہوں. دعا کرو اللہ صحیح اعتکاف بہن دی توفیق دے. یہ بھی کوئی اعتکاف نبی میں بھی جنازہ ایڈا وڈا نیکی, ایڈی وڈی جنازہ نیکی وہ پہاڑ جی نیکی ملتی, لیکن اگر مسجد تو باہر جنازہ تو آپ نے فرمایا تو جنازہ پڑھن بھی نہیں جا سکتا. اعتکاف ہے کوئی احمد معمولی گل تے نہیں نا. اور کئی بندے منہ ملیٹی پھرتے ہیں اعتکاف جی مکھیاں لڑیاں ہوندیاں, یہ کوئی مسئلہ نہیں ہے. ننگے منہ باہر نکلو, وضو کرو, لیٹرین جاؤ, پیشاب پخانا, روٹی کھاؤ, یہ اجازت نہیں. نہان کی لوڑ پی گئی نہ بھی سکتا ہے, تے بیبیاں بھی اعتکاف بہ سکدیاں نے, پر کتنے جڑی مسجد انتظام ہوئے. گھراں چ بیبیاں دا اعتکاف کوئی نہیں ہوندا, ایویں مسئلے ہی بنے نے. اعتکاف دی اللہ نے شرط لائی, ولا تقربوہن وانتم عاکفون فی المساجد. اعتکاف واسطے مسجد دی اللہ نے شرط لا چھڈی. اسی اس واسطے چپ کر رہنے ہاں بھی چلو کوئی مائیاں 4 دن بہ کے اللہ اللہ تے کر لیں. اعتکاف تاں ہوندا ہے مسجد چ ہی ہوندا ہے. مسجد نبی چ ماواں ساڈیاں اعتکاف بہندیاں سی, یعنی کہ صحابیات نبی پاک دیاں امہات المومنین یہ مسجد نبی اعتکاف بہندیاں سی. اج بھی کسی مسجد علیحدہ انتظام ہوئے جتھے بندیاں دا جانا آنا نہ ہوئے, اوتھے بیبیاں اعتکاف بہ سکدیاں نے مسجد. اعتکاف بیٹھا بندہ اذان کہہ سکتا ہے, جماعت کروا سکتا ہے, درس دے سکتا ہے, بچیاں نو پڑھا سکتا ہے, مسیتے کو جنازہ آ جائے وہ جنازہ بھی پڑھا سکتا ہے. مسجد تو باہر نہیں جا سکتا. ہاں اگر مسجد سے لیٹرین دا انتظام نہیں تو پھر باہر جا کے بھی لیٹرین کر سکتا ہے. اللہ اعتکاف بہن دی توفیق عطا فرمائے. نبی پاک کعبۃ اللہ دے دروازے کھڑے نے, بیت اللہ دا سین بھریا مکے والے نال. آپ فرماتے ہیں مکے والیو ہن پتہ میں تہاڈے نال کی سلوک کرنے والا, پتہ جے کی سلوک کرنے والا ہے. سارے مکے والے کہنے لگے سونیا تسی آپ بھی سخی جے, تہاڈا باپ بھی سخی سی, سانو امید تے چنگی. آپ فرماتے ہیں جاؤ میں تھانوں سارے نو معاف فرما دیتا ہے. اے مہینہ کیڑا ہے رمضان دا, نبی پاک معاف کر رہے ہیں. شہر کیڑا مکہ, نبی پاک معاف کر. اور تو بھی ویر کسی نے لڑیا تے تو بھی معاف کر دے, لڑائیاں ختم کر دے, جھگڑے مٹا دے. نبی پاک نے اپنے جانی دشمنوں معاف کر دیتا تے تو بھی معاف فرما دے. وہ اکرما نس گیا, 12-13 بندے مروا کے نس گیا, جا کے کشتی چ بہ گیا, کہندا یمن چ چلا جاؤں گا میں محمد جڑے شہر چ محمد دا قبضہ میں اتنے رہنا ہی کوئی نہیں. میں محمد جڑے شہر چ محمد دا قبضہ میں اتنے رہنا ہی کوئی نہیں, اتنے میں نہیں رہنا. تے جا کے کشتی دے اندر بہ گیا تے کشتی بھنور چ گئی. اکرما دی کشتی ڈبن لگ پئی تے ملا بڑے سیانے سن, کہندے نے اکرما سن لے ہن لات منات اس ذات حبل نو نہ پکاریا جے نہیں تا کشتی ڈوب جائے گی. ہن جے بننے لگنا جے صلی اللہ علیہ وسلم تے اکرما بڑا سیانا بندہ سی تے پتہ کی آندا ہے اس ذات منات تے حبل چھڈ کے, اس ذات منات تے حبل چھڈ کے اس ایک نو کیوں پہ پکار دیو جدے نال مڈ قدیم دی دشمنی ہے, او دے رب نو کیوں واجا مار دیو. ہون کیوں نبی پاک دے رب نو پکار دے جے. اکرما اے لات منات الزاد ہیں تا بڑے کرنی والے, پر اینا دی پانیاں چ چل دی کوئی نہیں, اے کھوبے دے ماڑے نے. اکرما کہندا ہے پھر بیڑی پیچھے لے چل, کشتی پیچھے لے آئے. اینی دیر تک بیوی اللہ دے نبی کو لے آئی, یا رسول اللہ اکرما نس گیا ہے انہوں معاف فرما دیو. آپ فرما دے نے بی بی جا میں اکرما نو ہی معاف کر دیتا ہے. آندھی سونے انہیں مننا کوئی نہیں,
میرے نبی نے نبوت والی چادر لا کے دیتی، جا اکرما نو جا کے دس دے سونے محمد نے تینوں بھی معاف کر دیتا۔ بیوی یمن چ لبدی پھردی ہے اکرما نو، حضرت اکرما مل گئے، بیوی آندی ہے وے اکرما تو تے ایویں نسیا پھرنا ہے، نبی پاک نے تینوں بھی معاف کر دیتا ہے۔ اکرما کہندا مینوں نبی پاک کیویں معاف کر سکدے نے؟ بیوی کہن لگی آ ویکھ لے حضرت نے اپنی چادر نبوت والی دتی نال فرمایا اکرما نو کہہ دیو وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے میں انہوں بھی معاف کر دیاں گا۔ حضرت اکرما مکے آئے، میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا تے صحابی رسول بن گئے۔ باپ دوزخ چے تے پتر جنت چے، یہ اللہ دے کم نے۔ پتر ابو جہل دا تے ہے جنتی۔ اے نبی پاک نے فرمایا نہیں ام سلمہ اے مینوں خواب آئی سی ابو جہل دے کر جنت دی کھجور ہو گئی، ٹائم بڑی جلدی مک گیا، گھنٹہ ہو گیا۔ اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔